بزرگاں کیتیاں تے انہاں دے بیان وی سنے۔ اس نسبت نال حاضری ہے۔ اور ایہہ فقیر اپنے آپ نوں کجھ وی نہیں سمجھدا، مطلب کوئی آکھے کہ تساں چل کے آئے ہو، تہاڈیاں جیہڑیاں چپلاں دے نال مٹی لگدی آئی ہے نا، اوہ مٹی دے برابر ہی نہیں۔ اللہ، اللہ، اللہ۔ اور غور کر کہ خاک مجھ میں کمال رکھا ہے۔ واہ، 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 سبحان اللہ۔ خاک مجھ میں کمال رکھا ہے، یہ تو مصطفیٰ نے سنبھال رکھا ہے۔ سبحان اللہ۔ اور ڈال کر میرے عیبوں پہ پردہ، مجھ کو اچھوں میں ڈال رکھا ہے۔ میں تو اعجاز کب کا مر گیا ہوتا، یہ تو ان کے ٹکڑوں نے پال رکھا ہے۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ ساڈے تے کرم ہے، صدقہ مدینے والی سرکار دا۔ مسلمانو، میرے پیارے محبوب دے غلامو، توجہ فرمیسو، غور کرسو کہ دنیا چھوڑنی ہے۔ ہنے ہی جنازہ پڑھ کے آئے سی۔ اور اماں دی دعا واسطے آئے بیٹھے ہیں، حاضر ہیں۔ اور سیمانے دے اندر عید نیڑے گزری ہے۔ اساں کدائیں غور کیتا ہے، منن والے ہیں یارہیں والے پیر نوں؟ جیہڑے منن والے نیں، ذکر سبحان اللہ۔ حضور غوث الاعظم شیخ محی الدین عبد القادر جیلانی، محبوب سبحانی، قطب ربانی، شہباز لامکانی، سبحان اللہ۔ رضی اللہ تعالیٰ عنہ۔ ایہہ عید دا چن نظر آ گئے۔ ایہہ عید دا چن جو نظر آئے نا، لوگ خوشیاں پئے منیندن کہ سویرے عید ہے۔ توجہ ہے؟ لوگ خوشیاں منا رہے ہیں، کل عید ہوسی، کل عید ہوسی۔ لیکن آپ دے اکھاں دے وچ نیر ہن۔ تے مرید خلفاء عرض کردن، سوہنا خیر ہے، لوگ تاں خوشیاں پئے منیندن، سویرے عید ہے۔ پتہ ہے آپ نے کیہڑا جواب دتا ہے؟ آپ فرمیندن، لوگ خوشیاں منا رہے ہیں، کل عید ہے، عید ہے۔ اور عبد القادر دی عید اس دن ہوسی جس دن ایمان دی سلامتی دے نال ہی دنیا توں رخصت ہووے۔ سبحان اللہ۔ زندہ باد۔ ایمان دی سلامتی۔ میرے پیارے محبوب دے غلامو، غور کرسو، اور خصوصاً اپنے نوجوان بھائیاں دے اگوں ریکویسٹ کرساں کہ اپنیاں جوانیاں نوں پاک رکھو، جوانیاں نوں پاک رکھو کہ جوانی دے وچ ہی آکھو عبادت ہی، مزہ جوانی دے وچ۔ سبحان اللہ۔ توبہ کرو رب دی بارگاہ دے وچ کہ جوانی دے وچ توبہ، آکھو شیوۂ پیغمبری۔ توجہ فرما، سیمانے دے اندر مسلمانو، میرے پیارے محبوب دے غلامو، ذرا غور کرسو کہ ایہہ اج یہود و نصاریٰ نے جیہڑا پروگرام بنایا، حیا، شرم، سب کجھ ختم ہو رہے۔ اور میں دکھ نال عرض کرساں، درد اپنا تہاڈے نال شیئر کر رہیا۔ حالات کہ اج نکاح مشکل ہو چکا ہے، زنا عام ہو چکا ہے۔ ایویں کہ بھائی ذرا توجہ فرما۔ لیکن میرے بھائی، یاد رکھے، حضور دا فرمان ہے، ایہہ جیہڑا زنا ہے، ایہہ دین ہے، قرض ہے۔ اللہ، اللہ اکبر۔ ایہہ قرض ہی۔ اگر کہیں دی دھی بہن، کہیں دی عزت لیسیں، تیری عزت کوئی نہیں رہنی۔ توجہ ہے؟ اور سیمانے دے اندر اک بزرگ، بس بات ذہن وچ آ گئی ہے، کر کے آیت پاک دا ترجمہ کرنے ہیں۔ اک بزرگ ہن، حکیم صاحب ہن، اور حکمت اور نیک ہن، اللہ والے ہن۔ تے اک بندہ اپنی بیٹی نوں لے کے جو آیا نا، تے نبض جو چیک کرن آپ لگے، شیطان نے غلبہ کیا۔ بچی نوں ہتھ جو لائے شیطان، تے ذہن دے وچ غلط خیال جو آئے، تے فوراً آپ نے، آپ دے اکھاں دے وچ نیر جاری گئے، میں کے کریندا پیا؟ توجہ نا سی۔ ضمیر نے ملامت کیتا ہے تے روونا شروع کیتا ہے۔ روندیاں روندیاں اکھاں انہاں دیاں لال ہو گئیاں۔ تے جس ویلے شام نوں گھر گئے نا، تے ڈیہدن تے گھر والی وی روندی بیٹھی۔ تہاڈی توجہ کوئی نہیں۔ سبحان اللہ۔ گھر آلی رو رو کے اکھیں سجائی بیٹھی ہے۔ پچھو نے بھائی، خیر ہے آئی، تساں روندے کیوں، اکھاں سرخ کیوں ہن؟ انہاں فرمایا، توں کیوں روندی بیٹھی؟ تیری اکھاں سرخ کیوں ہن؟ آ فرمایا، اج ایویں ایویں ذہن غلط ہویا، ہک بچی آئی ہے، نبض چیک کرن لگا، شیطان نے غلبہ کیتا ہے، لیکن فوراً میں توبہ ہی کیتی، معافی، لیکن روندا رہیا جو میرے ذہن وچ غلط خیال آیا کیوں ہے؟ جاگ تے بڑکو جے، تے توں کیوں رو رہی ہیں؟ انہاں آکھیا، پہلے دور اے ڈونکی پمپ تے ٹینکی تے نہ ہوندے نا، پانی پہنچا ویندے ہن ماشکی۔ ماشکی پانی دے کے واپس ونجن لگا، اس میری بانہہ پکڑی۔ توجہ فرما۔ اس نے غلط نیت نال بانہہ پکڑی ہے، میں اونوں چنڈ ماری ہے، میں کہیا، حیا ہے تیرے کول، ہور کی ہے، بھج۔ پر روندی بیٹھی ہے، ساری زندگی گزر گئی ہے، اس میری بانہہ کیوں پکڑی ہے؟ ہائے، تم سمجھ نہیں آئی۔ ذرا غور کرائے کہ اس نے کہ میں غلط نیت نال بچی دا ہتھ پکڑے، نبض پکڑی ہے، تے اس ویلے میری بیوی دی وی بانہہ پکڑی گئی۔ مسلمانو، میرے پیارے، حضور دا فرمان ہے تے دین ہے، تے قرض ہے۔ میرے بھائی، اپنیاں جوانیاں نوں پاک کروں۔ توجہ ہے؟ جنہاں آکھو عبادت دی جوانی دی۔ جیہڑے ویلے گوڈے رہ ونجن، گٹے رہ ونجن، ول کیہاں فائدہ؟ توجہ فرما۔ صحیح معنی دے اندر رب دی بارگاہ دے وچ سربسجود ہوں اور پچھلی رات جاگ کے رٹھے رب نوں مناؤں۔ کہ حضرت سلطان العارفین، حضرت سلطان باہو رحمت اللہ تعالیٰ علیہ آپ ارشاد فرماندن، راتیں رتیں نندر نہ آوے، ریہاں رہے حیرانی ہو۔ عارف دی گل عارف جانے، او کی جانے نفسانی ہو۔ کر عبادت پچھے پچھتاسیں، ایویں ضائع کیتوئی جوانی ہو۔ حق حضور انہاں نوں حاصل وے حضرت باہو، جنہاں ملیا شاہ جیلانی ہو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، خدمت مصطفیٰ۔ گل کوئی کوڑی آ گئی، مینوں لگدا سارے تساں کوڑی گئے۔ ایویں کہ بھائی ہن اینوں مٹھا کرے نے۔ توجہ فرما۔ اے دعا ہے، ربنا اغفر لی۔ جنوں سبحان اللہ آندی او تاں آکھے، جنوں نہیں آندی او تاں مجبوری ہے۔ بولو تاں سہی۔ ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ اے دعا منگی حضرت ابراہیم علیہ السلام۔ تے رب نوں دعا اپنے یار دی نا بڑی ڈاڈھی پسند آئی۔ یار نا خلیل، خلیل معنی یار۔ اے رب دا یار خلیل حضرت ابراہیم علیہ السلام۔ اے مولا نوں اپنے یار دی دعا جو پسند آئی ہے نا، تے اللہ پاک نے اے دعا قرآن پاک وچ رکھ چھوڑی۔ تے تیرے میرے لجپال نبی نوں اے دعا ایڈی پسند آئی ہے، سائیں نماز وچ رکھ چھوڑی۔ واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہر بندہ نماز وچ ایہو دعا منگدا پیا ہے۔ مولا میری وی بخشش فرما، میرے اماں بابے دی وی بخشش فرما، تے قیامت تک تمام مومناں دی بخشش فرما۔ اور غور کرسو، والدین بہت بڑی نعمت ہے۔ توجہ نا سہی۔ اچھا، اج کل جیہڑے حالات ہن نا سہی، نعت خواں پکائی ودن کہ او کیویں کہ جتنے تک پت گھر نہیں آندا، او جملہ کیویں سہی؟ اگا، اگا، اگا۔ کوئی کہندا نہیں پت گھر آ۔ کوئی کہندا نہیں پت گھر آ، جدوں ماواں مر جاندی۔ اچھا، میں تہاڈے کول پچھدا کہ پیو نوں پیار کوئی نہیں اپنی اولاد دا؟ اس نعت خواں کول پچھو۔ جیہڑا آہدا کوئی کہندا نہیں پت گھر آ، ماواں جدوں مر جاندیاں۔